کی کرے بندہ، اٹھیندیاں ہی رپھڑ نوں پے جاندیاں۔ ہن اٹھیندیاں لگیاں ہونا ایہنے۔ ہاں، لیا لا، آپو آپ ساریاں گھت لینی۔ سانوں وی دے اور سانوں وی دے۔ کیڈا بندہ اوکھا آن ہویا ہے۔ چاچی دا بیڑا کر، بھکھ لگی ہے، اسی سکولے وی جاونا ہے۔ تے سکولے تساں جاونا ہے یا میں جاونا ہے؟ سانوں ناشتہ بنا دے، ویٹ مار۔ تے اگاں اپنیاں ماواں نوں آکھو کھان۔ میری ماں تاں دوئے دن بخار، میری ماں دے سر نوں پیڑ ہے۔ تیری ماں نوں بخار ہے، تیری ماں دے سر نوں پیڑ ہے، تے میں کی کراں؟ پڑھ کے مینوں وی کوئی شے دینی لینی نے۔ افسر لگسو یا جیڑا وی کرسو، میرے تے کوئی نیکی کرنی نے۔ تسی اگاں بنا دیو نا جلدی سانوں۔ نہیں، ہن بنیندی تے پئی آں میں، بجلی آں کوئی۔ ہاں، بجلی ہو۔ نکیاں نکیاں دا رعب میرے تے ہے، نکیاں نکیاں دا۔ کی کراں میں؟ زرینہ، وڑ زرینہ۔ نی آ نی سلو۔ آ کیوں سر ملی کھڑے نی دھمی نال، باہر آ ہیٹھاں۔ نی انہاں تاں میرا سر چٹ لیا ہے۔ نی ہیٹھاں باہر آ، نی چھوہرے پھڑکنی آ، توں سارے اٹھی بیٹھی ہے۔ ماں کدے نے؟ ابی نوں بخار ہے دوئے دن۔ شکر الحمدللہ، تسی تاں زرینہ شودی نوں کھا گئے ہو۔ جیندے آئی بخار ہے سو۔ اے ہر ویلے نویں نروئی ہوندی نی ہے۔ ویکھ نا، بڑی گل سنو۔ اے نا ماواں انہاں دیاں انی ستیاں پئیاں تے جاتکاں نوں اٹھا چھڈیا انہیں۔ جاؤ چاچی نوں آکھو سانوں روٹی بنا دیوے، اسی سکولے جانا ہے۔ توبہ میرے اللہ، نکے نکے بال وی تے۔ میں تاں گھر چولہے تے بیٹھی آں، تیری ایدوں بلارا سنیا، میں کہیا خیر ہووے شالا۔ زرینہ نوں پتہ نہیں کی ہے، دھمی نال ہی کھپدی پئی ہے۔ پتہ تاں جا کراں، میں آکھیا او نہ ہووے درانیاں ڈھائی گلیاں تو پئیاں کٹیپا لائی کھڑیاں۔ نے کی مینوں نہ کٹیپا لانا، مینوں تو نہ کم کرا کرا کے مار گھتنا ہے۔ او جو ہے گا ہی نہ۔ ایڈی سیاݨی ہووے آ تے مڑ کیڑیاں تے۔ بڑیے کی کراں میں، ہن ویہندی نہ پئی۔ ہاں، میں روٹیاں بنیندی پئی آں، انہاں نکیاں نکیاں جاتکاں دا وی میتھے رعب ہے۔ دیکھ ہک سٹ لائی کر انہاں لودھاں نوں۔ چنگی کراری لائی نہ تائیں روندے پٹدے ڈماندے جاون ماواں آلے۔ کی بڑیے کراں، بڑی اوکھی تے ہلاک ہوئی پئی آں۔ ہن انہاں سکولے گھلوں۔ ہاں، ہن انہاں سکولے گھلنا بھائی۔ میں تاں انج اس گھر وچ نوکرانی رہی ہوئی ہاں، نوکرانی۔ تے توں نہ نوکرانی بن، توں اپنے گھر والے نوں آکھ اتھے وکھرا اپنا گن تے پکا، ضرور توں انہاں دیاں گلاں سننیاں نے۔ گھر والا میرا ایڈا چنگا ہی نا، ہے نا، مینوں پیا آہندا یا تینوں نا میں ٹی وی وی لے دیساں گئی، ٹی وی لے دیساں گیا تے اوندے وچ او فلماں ویکھیں سلطان راہی دیاں۔ اللہ۔ ہاں۔ بہت چنگا تیرا گھر والا۔ کدوں لے دینی سی؟ میں تاں نہیں 100 روپیاں دا، میں تینوں 2050 وچ نا ٹی وی لے دیساں۔ مینوں تاں لگدا توں آ ٹکر پکا پکا کے تے آ کم کر کر کے توں اونج ہی اللہ نوں پیاریا ہو جاونا۔ ہاں نی، توں مینوں دس کھو 2050 کدوں ہے؟ مینوں کی پتہ ہے، ہن 26 ہے تے تیری واسطے او 2050 مینوں تاں لگدا لنگھ گیا نہیں تاں۔ میں پریشان جئی بیٹھی ہاں، خیر آئے؟ نہیں آ نہیں، کجھ نہ پچھو۔ کی بنے؟ فوتگی ہو گئی ادے۔ کیندی؟ جیڑی میری نانی ہے نا، ہاں۔ اوندی پھپھی دی دادی، ہاں۔ اگوں اوندا چاچا، اوندی ساسو، اوندے جوائی دے، اوندی پھپھی مر گئی ہوئی ہے۔ مڑ تاں تیری ایڈا نیڑے دا سانگا تے قریب سانگا۔ تے توں اللہ دی بندی ہے، ایں جتی وی نہ پاؤنی تے بھج وگنا۔ تے توں اجے ٹکر پکائیندی بیٹھی من۔ ہن کی کراں، اے وی تے کرنا ہے نا۔ تے چھڈ دے انہاں نوں، آپے پکا لو۔ میں تاں جاندی پئی ہاں فوتگی تے۔ ایڈا قریب تیرا رشتہ نیڑے دا۔ توں اجے آ بیٹھی ہوئی، جا نہیں بھڑی ہوئی، ترقی ہوئی ہے، کسے نہ کم دی آ۔ توں تاں ڈکھن دی ماری ہوئی، ترقی ہو کسے نہ کھاتے دی۔ نہیں ہن۔ میرے ورگا ہوندا تاں ہن تائیں میں اوندی منجی تے پہنچ گیا کھڑے ہونا، اپنے کھڑے جا وڈے باہیں لمیاں کر کے اونوں وین کرنے آ۔ نہیں، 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 او تاں میں جیڑا نا۔ آہ روٹی سڑدی پئی ہے۔ نہیں، نہیں سڑدی روٹی۔ مینوں تاں سن پئی اے بھئی اوندی نا مر گئی ہوئی اے تے اونج اونوں 50 سال ہو گئے نیں موئی ہوئی نوں۔ مینوں تاں سن پئی تے میں اودھر جانا افسوس تے۔ رڑا ہووی شالا تے ککھ نہ رہوی جاوی، نہ توں اڈو ہو سہی، تیریاں درانیاں تینوں چھنڈ کے رکھدیاں تے اگے لائے ہویا نیں تینوں جو سور کا۔ 50 سال ہن موئی تے ہن توں اوہدے سائیں پٹنے جا کے مڑ اودھر۔ ہن تینوں مڑ دسیا نہیں۔ بھیڑیے، فوتگی دی گل ہوندی، جس ویلے بندہ اپڑ پوے نا، اس ویلے افسوس کر لیندا۔ ہن تاں اوہدیاں ہڈیاں وی نہیں وچ لبھدیاں ہونیاں قبرے چوں۔ جیہڑے ہن توں افسوس جا ایڈا ویلے نال جا کے کردی ایں۔ نہیں تے میں کیہڑا اوہدی قبر پٹ کے اونوں افسوس کرنا، میں تے اوہدے پچھلیاں کول جاونا نا۔ چھڈ نی پراں کائے نی۔ چاچی دا ویڑا کر لا۔ ایہہ توں ویہندی پئی ایں، انہاں دی گلاں سندی رہ۔ ڈوئی چا کے تے لو دے نک تے مار۔ اوہ سویرے چڑھائیاں ہوئیاں ای۔ میرے ورگی ہوندی نا، تے ویکھیا انہاں نوں وتارے چ چاچی، آ میں روٹی دے۔ وے لو وے ہلکے ہو جاندے نیں جا تو تاں، توبہ میرے اللہ۔ لیاؤ توں کولی وی اور تھانوں میں دیواں سالن وی پا کے۔ نکے نکے ہوئی تینوں تاں رات لائی کھڑے نیں، اڈو کوئی سمجھ کر تے کوئی عقل کر، وڈی ساری ہو گئی۔ آ کجھ انڈا سر تے لئی ودی ایں نا، تے نہ بالاں تیرا او وی چھک چھڈنا۔ میں تے ڈاڈھی اوکھی ہوئی بیٹھی آں۔ الا میں تے جاندی آں، میں تے آپ چولہے دے اُتے بھانڈے رکھ کے آئی آں تے میرے او نہ ہووے کاں اُتے چائی وتے۔ میں آکھیا زرینو نال کی ہلکا لڑیا کھڑا ساجرے میں۔ حال ہے۔ ہاں یار، نہیں میں ہلکا لڑیا ہویا ہے۔ کوئی نہ گل اے سلو والی وی، ایہہ تے مینوں الٹا مینوں آہندی اے بھئی ہلکا لڑیا ہویا اے۔ ایہہ نہیں سوچدی بھئی انہاں جاتکاں ویکھ لے کیہڑی کار میرے نال کیتی ہوئی ہوندی، وڈیاں نکیاں۔ نی اوراں لے آ، بھاجی لے لا اور کولی لے آ۔ بہت جلدی لایا۔ ہاں، اج میں ہالی دھونے نیں بھانڈے، رات والے اونجے دے اونجے پئے ہوئے نیں، ویکھ لے، ہن دھو کے تے کھاندے رہو، دھوندی پئی ایں۔ لے آ گاں۔ چاچی آ گاں دے پٹھے وی مکے لے آ۔ نی میرے کو 20 ہتھ ہن، گاں دے پٹھے مک گئے تاں میں کی کراں؟ تسی اگر روٹی کھاؤ تے سکول جاؤ، تسی مینوں سبق دیون لگ گئے ہو۔ ایدوں ویکھ، ہتھ پیر انج پائے ہوئے اینے، ہتھ پیر انج کرو۔ روٹیاں ہیٹھاں اتاں ساریاں وگڑدیاں پئیاں، میں نے کال پا لیندے نیں۔ دینے آں بھاجی وی، حوصلہ تے کر ہن۔ اے لو کھاؤ۔ کھا کے تے ٹائم نال وگ۔ کی کراں میں؟